اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہم رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان كنت تقیا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی بادشاہی
اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جڑا اللہ ساری کائنات دا داتا خالق مالک رازق مشکل کشا ہے۔ درود و سلام امام الانبیاء سید المرسلین آمینہ دے در یتیم شیمہ دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت و بخش دی دعا صحابہ اکرام تابعین اعظام اولیاء کرام بزرگان دین رحمہ اللہ تعالی دی واسطے مختصر حمد و ثنا اور درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لیں تو بعد محترم دوستو بزرگو بھائیو جمعۃ المبارک دا بہت بڑا اجر و ثواب ہے۔ رسول رحمت علیہ السلام نے فرمایا جڑا بندہ غسل کردا اچھے کپڑے پہندا مسواک کردا خوشبو لگاندا اور سنت مطابق جمعہ ادا کردا اللہ تعالیٰ اس بندے دے 8 دن دے گناہ جڑے نے معاف فرما دیندا۔ ایک روایت اندر آیا کہ اللہ کئیاں بندیاں تے اتنا خوش ہوندے نے کہ انہاں جمعہ بڑے توجہ نال سماعت کیتا، بڑے شوق نال ذوق نال عقیدت نال محبت نال آئے نے، اللہ 10 دن دے گناہ معاف فرما دیندا۔ اللہ میری تہاڈی حاضری اول وقت تے ہونی اللہ قبول و منظور فرمائے اور سنت مطابق اللہ سانو جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ بندہ گوڑے چھڑ کے توجہ نال اے گوڑے پھڑن تو دے ویسے رسول اللہ نے منع فرمایا نا، توجہ نال گوڑے پھڑے ہوں نیند آ جاندی، فرمایا گوڑے پھڑ کے جمعے نہ پیا کرو، توجہ ہونی چاہیے، توجہ ہوئے تو کچھ پلے پہ جاندا ہے۔ انسان دے کول دنیا تے بہت ساریاں دولتاں نے، اگر مکان چنگا تے دولت، دکان یا دولت، گاڑی یا دولت، روپیہ پیسہ دولت، یعنی انسان کو بہت ساریاں دولت ہے، لیکن عورت دے کو ایک دولت ہے، وہ کہڑی ہے؟ شرم و حیا۔ جس عورت کو شرم و حیا ہے نا، کائنات دیاں ساریاں دولتاں دی قسمت دی اندر ہے، اور جنہیں کو شرم و حیا نہیں انہیں کو کچھ نہیں ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ شرم و حیا مومن بندے دا ایک نور ہے۔ مومن بندہ بے شرم نہیں ہوندا، شرم و حیا مومن بندے دا نور یا زیور ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اتنے شرمیلے سن، اتنے شرمیلے، انہیں پوری زندگی سجا ہاتھ اپنی شرنگار نہیں آیا، پوری زندگی اے سجا ہاتھ اپنی شرمگاہ نہیں آیا۔ رسول رحمت علیہ السلام نے فرمایا ہر چنگا کام سجے ہاتھ نال کریا کرو، آپ دی سنت ہے۔ اما جی عائشہ فرماتی ہیں ایک دن نبی پاک علیہ السلام اپنے گھر اندر ٹیک لائی ہے، آپ دی پنڈلی تو کپڑا بھی ہٹیا، آپ اپنی موج نہ جیوے پنجابی جا بیٹھے نا، دروازہ کر دیا، حضرت میں کون؟ عثمانی غنی رضی اللہ تعالیٰ۔ اللہ نے بڑی لمبی حدیث ہے مختصر، اللہ نے پیغمبر نے کپڑا پنڈلی دے اوتے دے لیا، پنڈلی کج لئی اور سیدھے ہو کے بیٹھ گئے۔ اما جی فرماندیاں نے محبوب جی ابو بکر صدیق میرا بابا آیا تسی ایویں بیٹھے رہے، عمر آیا ایویں بیٹھے رہے، عثمان آیا تے تسی پنڈلی بھی کج لی سیدھے ہو کے بیٹھ گئے، کی وجہ؟
فرمایا شاہ عثمان بڑا شرم و حیا والا شرمیلا آیا، اے شرمیلا بڑا آیا، اے شرم و حیا بڑا آیا، آسمان دے نوری فرشتے بھی دا حیا کریا کر دے، میں محمد حیا کو رکھا۔ تو شرم و حیا ایک ایمان والے مومن بندے دا زیور یا نور یا دعا کرو اللہ سے شرم و حیا والا بنائے، اور سارے اندر اللہ شرم تے حیا پیدا فرما دے۔ آج دے جمعے اندر میں وہ پاک باز عورتاں دا تذکرہ کرنا ہے جڑیاں بڑیاں شرم و حیا والیاں جنہ دے تذکرے اللہ نے قرآن پاک اندر کیتے ہیں۔ اللہ اکبر، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنے شرمیلے سن، اتنے شرم و حیا والے کہ اینا شرم و حیا مکے دیا کواریاں بچیاں دے اندر نے جنہ میرے تے تہاڈے محبوب پیغمبر دے اندر سے۔ اللہ اکبر، اے شرم و حیا امام دا حصہ یا نبی پاک علیہ السلام گزر رہا ہے، ایک بندہ انہوں چھڑ حیا کیا، اللہ نے پیغمبر نے فرمایا دا انہوں چھڑ دے، حیا امام دا حصہ یا جن دے اندر حیا نہیں ایمان کوئی نہیں۔ اس واسے شرم و حیا مومن دے اندر ہونا چاہیے۔ تو اللہ پاک نے اپنے قرآن اندر تذکرہ کیتا پاک بات عورتاں دا جڑیاں بڑیاں شرم و حیا والیاں، توجہ کرنا تے قرآن سننا، اللہ سنو قرآن سنن دی تے سمجھن دی اللہ توفیق عطا فرما دینا۔ اللہ فرما دینا اے میرے محبوب پیغمبر جناب محمد، گاج کے آقا دا نام آئے پیار نال محبت لڑ گیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم، قرآن دی وعد آئے تے سبحان اللہ کیا کرو۔ اللہ پاک فرمان دے محبوبہ ذکر کرو نام، فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فاتخذت من دونهم حجابا فارسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا، اللہ اپنے محبوب نو کہہ رہے ہیں محبوبہ ذرا ذکر کرو نا سیدہ مریم سلام اللہ علیہ آدم، کتنے شرم و حیا والی، کتنے پاک باسینا، اور قربان جاوا صدقے جاوا اللہ پاک نے انہاں دی سیرت نو قرآن دی زینت بنایا۔ قرآن دا ایک اور مقام سنونا تاکہ تواڈے دل دی بنجر زمین سیراب ہو جائے نا، توجہ کریا کر قرآن تے۔ سیدہ مریم سلام اللہ علیہ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ، قربان جاوا سیدنا زکریا علیہ السلام کفالت کر رہا نے، اندر کمرہ بند دیا، اس کمرے دے اندر سیدہ مریم سلام اللہ علیہ نو رزق دے دندے نے، روٹی دندے، پانی دندے، دودھ دندے نے، سب کچھ پیش کر دینے۔ ایک دن سیدنا زکریا علیہ السلام اللہ دے نبی کے دے کام گئے تے دیر لگ گئی، تالا ماریا، دروازہ بند کیتا، تالا لایا۔ اللہ پاک فرمانے وَقَفَّ لَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا قَالَ يَا مَرْيَمُ أَنَّ لَكِ هَذَا قَالَتْ هُوَ مِنْ عِنْدِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَرْزُقُ مَن يَشَاءُ بِغَيْرِ حِسَابٍ۔ اللہ دے نبی
نبی زکریا علیہ السلام دیر لگ گئی، فکر بڑی پیدا ہو گئی۔ میں دے سیدہ مریم سلام اللہ علیہ نو کھانا پیش کرنا آیا، جس ویلے آئے تھے آن کے چابیاں لائیاں، دروازہ کھولیا تے ویکھیا کیا سیدہ مریم سلام اللہ علیہ دے کول بے موسم پھل پن ایک تھاڑ پہ آوا جی اندر انگور بھی نے، کیلے بھی نے، سیب بھی نے، یہ اندر انار بھی نے۔ تے سیدنا زکریا علیہ السلام حیران ہو گیا، تالا لگا، دروازہ بند دیا، چابیاں میرے کو لیا، پھل کتوں آیا؟ اللہ دے نبی زکریا علیہ السلام سوال کر دینے، قالا یا مریم انا لک ھذا، اے مریم چابیاں میرے کو دروازہ بند تے اے پھل کتوں آئے نے، بے موسم پھل کتوں ملے نے؟ سیدہ مریم نے جڑا جواب دیتا نا، سونے دے پانی نہ لکھا دے قابل ہے۔ آج تے کھاندہ اللہ دا دیاندہ میں صدقے ملیا فلانے دے، جی آج دی بی بی ہوندی نا فلانے دی تو فیان مل گیا۔ کہ سیدہ مریم سلام اللہ علیہ دا عقیدہ نوٹ کرو، کیا دیا نے قالا یا مریم انا لک ھذا، کہ سیدہ مریم نے جڑے جملے بولے، جڑا جواب دیتا اللہ نے قرآن بنایا، اپنے نبی تے سینے اتنال فرما دیتا، فرمایا قالا تو ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ سیدہ مریم سلام اللہ علیہ آندیا نے رزق اللہ والوں آیا تے اللہ جنوں چاہندہ بغیر حسابوں رزق دے دن آیا۔ سیدہ مریم سلام اللہ علیہ جوانی چڑیاں نے، اند جوان ہویاں نے، اللہ تیریاں قدرتاں تو صدقے جاواں قربان جاوانا۔ جدو جوانی جے پہنچیاں نے، جوان ہویاں، اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ فَإِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا۔ سیدہ مریم سلام اللہ علیہ فلسطین اندر بیت المقدس سے گر رہی ہے، فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ آسمان تو جبریل آگانے کی اندھینے، اے مریم سلام اللہ علیہ میں اللہ دی طرفوں آیا، میں جبریل یا انسانی شکل اندر گانا۔ جدو جبریل علیہ السلام انسانی شکل اندر گانا تے سیدہ مریم سلام اللہ علیہ فرمان دیا نے تو کون ہے کہ دے حکم نہ لایا؟ فرمایا فَأَرْسَلْنَا إِلَيْهَا روحنا فتمثل لها بشرا سويا۔ اے مریم میں انسان نہیں، میں کوئی بشر نہیں، میں تے جبریل یا اللہ دا بھیجیا ہوا رسول یا۔ فرمایا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ تے سیدہ مریم فوراں دیا نے اللہ دی پناہ پاوے تو بڑا متقی بندہ نمازی بندہ پاوے تہجد گانے پر میں اللہ دی پناہ چاہنیا میرے قریب نہ آئی، میرے قریب نہ آئی۔ قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، اسنو نبی پاک نے فرمایا اور جدوں تواڈے گھر کوئی آئے، فرمایا کو آن کے دروازہ کھڑکائے تے گھر مرد کوئی نہیں عورت آ تے فرمایا سختی نال جواب دے کون؟
یہ نہیں جواب ہاں جی پاجی نہ کہو کون سی اور نبی پاک نے شرم و حیا کا درس بتایا فرمایا کوئی آئے دروازہ کھٹکھٹائے آواز آئے کون اگر مرد نہیں کرتے بی بی دا جواب اینا سخت ہونا چاہیے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں شرم و حیا مومن بندے دا زیوریا ہر مومن بندہ شرم و حیا والا ہونا چاہیے تے جبریل کی آتے ہیں قال انما انا رسول ربک لیہب لک غلاما زکیا جبریل آتے ہیں میں اللہ دی طرفوں پیغام رہ کے آیا اللہ پاک تو انہوں بیٹا دینا چاہتے ہیں کواری بچی اللہ تو انہوں بیٹا دینا چاہتے ہیں تے سیدہ مریم سلام اللہ علیہ فرما دیا نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا فرما دیا نے سن لا اولاد دے دو طریقے ہوندے نے یا نکاح کیتا جاندا تے یا بدکاری کیتی جاندی دیا نکاح میرا کوئی نہیں ہویا تے بدکاری میں کوئی نہیں کیتی بیٹا منو کیویں ہوئے گا اللہ بیٹا کیویں دے گا تے جبریل بتا کے آندے نے قال کذالک قال ربک ہوا علی حین جبریل آندے نے اے مریم منو اس گل دا نہیں پتا میں تے اللہ دا پیغام لے کے آیا اے دین والا جانے تے لین والی جانے منو اس گل دا کوئی پتہ نہیں قال کذالک قال ربک ہوا علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا جبریل آندے نے مریم سلام اللہ علیہ منوں تے کوئی پتہ نہیں لیکن عرش والے رب نے کیتا اللہ پاک نے بھیجیا فرمایا انت کر کے پھوک مار گیا سیدہ مریم سلام اللہ علیہ اللہ پاک تینوں بیٹا دے کے لوکاں واسطے نشانی بنانا چاہندے ہیں اللہ بغیر ماں تے باپ تو آدم نو پیدا کر سکدے ہیں بغیر باپ تو اللہ سیدنا آدم علیہ السلام دی کھبی پسلی چو اما حوانو پیدا کر سکتے ہیں اس واسطے اللہ پاک تینوں بیٹا دے کے اپنی رحمت اپنے فضل دا تذکرہ کرنا چاہتے ہیں وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ وَرَحْمَةً مِنَّا وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا فرمایا فیصلے تے اللہ پاک دینے ایک انی نیک اور دیا اللہ کو نے گیا میں جبریل ہاں فرمایا پاویں تو جبریل ہے پاویں کنا پاک بعد میں پھر بھی اللہ دی پناہ چاہنی ہاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں سیدہ مریم سلام اللہ علیہ جس ویلے پھوک لائی فحملتہ فانتبذت بہ مکانا قصیا فرمایا آہستہ آہستہ وہ ایام چلتے آ رہے ہیں کہ بیت المقدس چھڑ کے سیدہ مریم ایک علیحدہ علاقے اندر چلیاں گیاں نے اس علاقے اندر گئیاں تے اللہ پاک فرماتے ہیں فَجَاءَهَا الْمَخَاضُ إِلَىٰ جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي مِتُّ قَبْلَ هَٰذَا وَكُنتُ نَسِيًّا مَنسِيًّا
تے سیدہ مریم سلام اللہ علیہ ایتھے جا کے باپ دی اوٹ اندر ایک کھجور دا تنا دے نال ٹیک لا لی جاندی عرشا والیا ہن میں تو خوراک تو کھاواں گی آواز آئی اے سیدہ مریم سلام اللہ علیہ جے میں تینوں بغیر باپ تو بیٹا دے سکنا تیرے سارے کھان پین دے بندوبست بھی میں کر سکنا آیا فرمایا انج کر جڑے اے تنے نال ٹیک لائی او کھجور دے تیرے نال فرمایا انج کرنا فرمایا الا فجاء المخاض الى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا تے سیدہ مریم سلام اللہ علیہ پریشان ہو جاندیاں نے کہہ لگیاں عرشاں والیا جدوں میں کواری بچی بچہ چکے برادری جاواں گی لوگی گلاں کرن گے نا ایک کیویں ہوئے گا اس تو پہلوں تے سی میں ماری جاندی نا وَكُنْتُ مِتُّ قَبْلَ هَذَا میں ماری جاندی نا اللہ پاک فرماندے نے اے مریم گھبرانا جے میں تینوں دین تے قادریاں فنادا من تحتها اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا اے تو غیبی آواز آئی اللہ پاک بول کے آندے نے اے مریم گھبرانا جے میں رب تینوں بیٹا بغیر باپ تو دے سکنا میں تیری عزتی حفاظت بھی آپ کر سکنا آیا فرمایا بیٹا تینوں میں اللہ عطا کر رہا ہے انہوں نشانی بنانا چاہنا آیا اچھا اللہ پریشانی دور ہوئی اللہ فرمان دینے وَحُزِّي إِلَيْكَ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطْبًا جَنِيًّا اللہ پاک فرمان دینے مریم سلام اللہ علیہ ایسے سکے تنے نو اینج ہلائیں گی تے تازہ کھجورہ میں اللہ تھلے دیکھ دیاں گا کھجورہ تازہ فرمایا چشمہ پانی دا پانی پی جا تے کھجوراں کھائی جا پانی پی جا تے کھجوراں کھائی جا محدثین نے اس آیت اندر فرمایا جدو عورت انہا ایام اندر جان دیا انہوں کھجوراں کھلایا کرو اللہ پاک کھجوراں کھلانا جن پریشن وڈے ہوندے نے اللہ انہا پریشنہ تو عورتوں محفوظ کر دیندہ آیا ہر بات حکمتہ ہوندیا فرمایا وَحُزِّي إِلَيْكَ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطْبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا اللہ پاک نے بیٹا عطا فرما دیتا اے سیدہ مریم سلام اللہ علیہ دا گود اندر تانوں پتہ اینا سونا بیٹا نبی ہوندا ہے سونا جڑا کانا ہوئے نبی نہیں ہوندا اوے کانا نبی نہیں ہوندا کو جا نبی نہیں ہوندا نبی ہوندا ہی سونا اند سیدہ مریم سلام اللہ علیہ اپنے بچے نوں ویندیاں تے خوش ہو جاندیاں جدو اپنے معاملے ویندیاں تے رون لگ پیندیاں اللہ پاک فرماندے نے فَقُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا اللہ تیرے قرآن تو صدقے جاوان رب العالمین فرمان دینے اے مریم سلام اللہ علیہ اے کھجوراں کھائی جا چشمے دا پانی پی جا تے اپنے بیٹے نو بے کے اپنی آنکھاں نو ٹھنڈیاں کری جا تو انو پتا ماں دا پیار کنا ہوندا اوے ماں نو بیٹا کنا چنگا لگدا ایک کالا بھی ہوئے دجے نو چنگا نہیں لگدا ماں نو پیارا بڑا لگدا فرمایا وَقَرِّي عَيْنًا انج کر اے بیٹے نو وے کے اکھاں ٹھنڈیاں کری جا پھر اللہ پاک دا ڈرویا اے سیدہ مریم سلام اللہ علیہ ان بچے نو چک گئے ہون بیت المقدس سے لاگے برادری میں جا
سیدہ مریم پریشان ہو گئی میں بچہ لے کے جاواں گی لوکی گلاں کرن گے تو انہوں پتا جدو عورت غلط قدم چک دیا تے ماں باپ دی عزت رول جاتی ہے اور مسلمان عورت کو چاہیے شرم و حیا دا زیور پہنے جدو غلط قدم چکے گی باپ دی عزت رول جائے گی ماں دی عزت رول جائے گی ماں باپ دی چٹی چادر نو داغ لگ جائے گا جڑا قیامت تک داغ مٹدا نہیں سیدہ مریم سلام اللہ علیہا فرماندیاں نے اللہ پاک نے فرمایا مریم چکلا بچے نو فرمایا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا اے مریم سن لیا جو جائیں تے کسی نال گل نہیں کریں چوپدا روزہ رکھ لیں فرمایا کسی نال گل نہیں کرنی تے اللہ پاک دا قرآن کہندا فآتت بہی قومہا تحملہ قالوا یا مریم لقد جئت شیئا فریعا اور سیدہ مریم سلام اللہ علیہ عہد کر کے بچہ چکیا تیار رہی آن کے اپنے شہر بیت المقدس علاقے بازار میں کھڑی ہو گئی جو کھڑی ہو گیا ادھروں لوکا ویکھیا ادھروں لوکا ویکھیا کیونکہ سیدہ مریم دا باپ بھی بڑا نیک سی بھرا بھی بڑے نیک سن انہاں ویکھیا کواری بچی نے بچہ کیویں چکیا اے گل کیا تے تانے مرن لگ پئے تانوں بڑا لوکاں دیاں زباناں کون بند کر سکدا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا سیدہ مریم سلام اللہ علیہ نے عیسیٰ علیہ السلام بچنو چکیا انج کر کے چوک میں جا گئیا تے ان لوگ کی ویکھن لگ پا بلکہ مفسری لکھیا محدثین لکھیا کہ اور انج کر کے سیدہ مریم دے چہرے تے تماچا مار دیتا اور جدو چپیڑ ماری اللہ پاک نو اینے غیرت آئی اللہ نے اس عورت دا ہاتھی لکڑی دا بنا دیتا مریم تو بڑی نیک سا تیرا باپ بڑا نیک سی ایویں تانے وائی دینا اور باپ بڑا تہجد گزار سی نام تیرے پرا بڑے چنگے سان یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا اور آج دے دن کنیا خیر مارم عورتاں نو گفٹ دیتے جان دے نے کوئی انہوں فل پیش کر دا انہوں فیس کر دا اور مسلمانوں شرم و حیا مومن دا زیور اور شرم و حیا جو مک جائے ایمان مک جاندا یا ایمان ختم ہو جاندا یا شرم و حیا جڑا ہے مومن بندے دا زیور قیامت والے دن نور ہوئے گا روشنی ہوئے گی اس واسطے مومن بندہ شرم و حیا والا ہونا چاہیے یا قربان جاواں آندے اے مریم تیرا بھرا بڑا چنگا سی تیرا باپ بڑا چنگا سی تو کی کر کے آ گئی ہے سیدہ مریم سلام اللہ علیہ اج خاموش ہڑیا نے آسمان تو آواز آئی اے مریم تو بولنا نہیں چوپدا روزہ رکھ لیا گل نہیں کرنی خاموش ہڑیا اور بھی گل کر رہا اور بھی تانوں پتہ لوکاں دی زباناں روکی جاندی ہے جو کسی دا دعا کرو اللہ ساڑی عزتہ محفوظ فرمائے اللہ ساڑیاں بیٹیاں کو اللہ نیک بنائے شرم و حیا والا بنائے جدو کسی ماں باپ دی عزت رول جانتی ہے نا عزت دوبارہ نہیں ملتی ہن سیدہ مریم سلام اللہ علیہ بڑی پریشان آسمان تو وعد آئی اے مریم سلام اللہ علیہ فاشارت الیہ فرمایا تو عیسیٰ پیغمبر والا اشارہ کر دینا اس بچے والا اشارہ کر دے زبان تو لفظ کوئی نہیں کہنا تے اشارہ کر دے فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد سبیا سیدہ مریم نے اشارہ کر دیتا ہے
آندے نے مریم تیرا دماغ صحیح ہے، کدی دودھ پیندے بچے بول دے ایک بچہ کیویں دسے گا، ایک کیویں بات کرے گا؟ اللہ تیری قدرت کو صدقے جاواں، یوسف نبی دی گواہی دی لوڑ پئی، اوتھے بھی بچے نو بلایا، دودھ پیندے بچے نے گواہیاں پیش کیتیاں، قربان جاواں جریج ولی دی اس ولی دی گواہی دی لوڑ پئی، اوتھے بھی بچے نو بلایا، جے اصحاب الخدود دے ویلے اس بچے نے بھی اپنی ماں دی گواہیاں پیش کیتیاں، ماں اے اگ نہیں اے تے جنت ہے۔ اے مریم یہ بچہ کیویں بولے گا؟ کیف نکلم من کان فی المہد صبیا، پر جی اللہ بلاوے دے کوئی روک نہیں سکدا، اللہ بلاوے دے کوئی روک نہیں سکدا۔ اور صدقے جاواں سیدہ مریم سلام اللہ علیہ نے اشارہ کیتا تے بچہ دودھ پیندا، اے چند دناں دا یا مہینے دا نا، ہی اندا کالا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ وما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ ہن ساری دنیا مجمع لگیا ہے، مجمع لگایا، دنیا کٹھی ہو گئی ہے، تے سیدہ مریم سلام اللہ علیہ نے اشارہ کر دیتا کیا انج اشارہ کیتا تے بچہ بولن لگ پیا۔ قربان جاواں محدثین لکھیا سیدہ عیسیٰ علیہ السلام نے انج اپنا سجا پاسا چکیا، مڑا جا چکیا، چک کے تے پھر اللہ دی قدرت ہے نا، انج چکیا تے پھر کہنے لگے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، آکھیا میں اللہ دا بیٹا آیا، اللہ دا بندہ آیا، اللہ نے منو کتاب دیتی ہے کہ اللہ نے منو اپنا نبی بنایا وا۔ تے تادی کہنے لگ بے اے بچہ بولیا یا اللہ دا بیٹا آیا؟ کیونکہ بچپن نے بولیا تاد اللہ دا بیٹا، عیسائیاں نے عقیدہ بنا لیا، حالانکہ عیسیٰ پیغمبر نے کیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ عیسیٰ پیغمبر کہنے لگے اللہ دا میں بندہ آیا، اللہ نے منو نبی بنایا، رسول بنایا، اللہ نے منو کتاب دیتی ہے، اللہ پاک نے منو کتاب دیتی تے وصیت کیتی ہے نماز بھی پڑھنی ہے تے زکات بھی دینی ہے، تے میں اپنے ماں باپ دا بڑا تابعدار ہاں۔ گل کرن دا مقصد ہے کہ جڑیاں پاک بعد عورتاں ہوندیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ جڑا بندہ کسی عورت تے بہتان لا دیندا آقا فرماندے نے 80 کوڑے دی سزا آیا۔ ہمیں کہا دے فلاں بی بی دی فلانے بندے نال صحیح نہیں، فلانے بندے نال اے تعلقات صحیح نہیں، فرمایا 80 کوڑے یا کسی دی عزت خراب کرنا سب تو زیادہ عزت یا مومن مرد ہوئے عورت ہوئے، اور شرم و حیا مومن بندے دا زیور یا نور یا روشنی یا اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں وہ نوجوان بندہ، نوجوان لڑکا جنہوں عورت دعوت ہے برائی دی، فرمایا ہے اے عورت جڑیا حسن و جمال والی آ سب کچھ یا ہر چیز یا، لیکن اے دعوت دی برائی دی نوجوان کہہ دے انی اخاف اللہ، اللہ دی پناہ منو اللہ دا ڈریا۔ فرمایا اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا کرے گا،
جویں اللہ دے نبی یوسف علیہ السلام جوانی دے اندر زلیخا نے دروازے بند کر دیتے وغلّا قاتل ابواب اپنے رب دے انج چادر پا دیتی پھر آکھیا قالت حیت لک یوسف میرے ولیا یوسف سونا بھی بڑا جوانی بھی بڑی تے سیدنا یوسف علیہ السلام فرماندے ہیں قال معاذ اللہ دی پناہ بی بی میں ایویں دا نہیں قال معاذ اللہ میں ایویں دا نہیں تے جڑی عورتاں شرم و حیا والیاں نے اور مرد بھی شرم و حیا والے نے اللہ نے انہاں دے تذکرے قرآن وچ کیتے نے 12واں پارا پڑھ کے ویکھو اللہ فرماندے نے جڑے بندے شرم و حیا والے عورتاں دے مرد نے اللہ تذکرہ کر رہے نے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتان والصادقین والصادقان والصابرین والصابران والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقان والصائمین والصائمان والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما اللہ تیرے قرآن تو صدقے جاوا فرمایا ان المسلمین والمسلمات بے شک میرے مطیع مرد مطیع عورتا والمؤمنین والمؤمنات اور مومن مرد مومن عورتا والقانتین والقانتات اور تقوی اختیار کرنے والے مرد تقوی اختیار کرنے والی عورتا والصادقین والصادقات سچ بولنے والے مرد سچ بولن والی عورتاں والصابرین والصابرات اور صبر کرنے والے مرد صبر کرنے والی عورتاں والخاشعین والخاشعات اللہ کو ڈرنے والے مرد اللہ کو ڈرنے والی عورتاں والمتصدقین والمتصدقات اور صدقہ کرنے والے مرد صدقہ کرنے والی عورتاں والصائمین والصائمات اور روزہ رکھنے والے مرد روزہ رکھنے والی عورتاں والحافظین فروجہم والحافظات اپنی عزت کی حفاظت کرنے والے مرد اپنی عزت کی حفاظت کرنے والی عورتاں والذاکرین اللہ والذاکرات اور ذکر کرنے والے مرد ذکر کرنے والی عورتاں اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما اللہ فرماتے ہیں ایسے پاک بال مرتے عورتاں واسطے میں جنت تیار کی دیا تے جنت دے اندر بے شمار نعمتاں تیار کی دیا صحیح بخاری اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک بی بی آگئی کہنے لگی سونے محبوبہ دعا کر دیو سونے محبوبہ دعا کر دیو میں مرگی دا دورہ پہندہ آقا فرما دے بی بی دعا کر دینا جس بیماری جس صبر کر لیں دے اللہ کو جنت لے دیا گا کہنے لگی محبوبہ جنت لے دیو بیماری صبر کر لوں گی ایک دعا کر دیو میں جنی دیر زندہ رواں محبوبہ جنی دیر زندہ رام دورہ پوے پر میں پرہنا نہ ہوا میری عزت محفوظ ہوئے شرم و حیا باقی رہے نبی پاک نے دعا کر دیتی حضرت عمر بن خطاب آمدے نے جنی دیر تک اس بی بی دی زندگی رہی یا انہوں مرگی دا دورہ پیا پر کپڑے نہیں اترے شرم و حیا نہیں کیا تو شرم و حیا مومن بندے دا زیور یا نور یا روشنی یا اس واسطے ہر مسلمان عورت مرد دعا کرو اللہ شرم و حیا والا بنا دے اللہ ساڑیاں بیٹیاں نو بیویاں نو شرم و حیا والا بنا دے اللہ سانو شرم و حیا والا بنا دے امام دار بندے دی نشانی یا مومن بندے دی نشانی یا اللہ پاک میں نو تو کتاب و سنت و سمجھن دی اور نیک عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے